تیرے درد تے تو آقا غلام دا یقین کرو خوش قسمت ہو کہ سرکار دی امت چو اسینوں کا تیرے درد تے تو آقا غلام دا اسینوں کر تیرے درد تے تو آقا غلام دا حافظ صاحب تیرے باجوں آقا تیرے باجوں نہیں رکھنا کسے پردہ غلام دا تیرے باجوں نہیں رکھنا کسے پردہ مل کے کہہ چھٹو غلام دا کہ کملی والے آئے بناوے کہ میرے عمل شاہ کسے چج دے نہیں نہ کوئی مال کے حسن دے دیسی اندر او نخر ناز کراتے پھب دے نہیں وہ بڑا مان ہے دولت والیانو میرے دیکھ غریب کوئی اج دے نہیں پر قسم باج سردار قرآن دی سو او کدی غیر ویکھے پردے کج دے نہیں تیرے باجوں آقا تیرے باجوں نہیں رکھنا کسے پردہ غلام دا تیرے باجوں نہیں رکھنا کسے پردہ غلام دا اور یہ شعر سنا ہے انشاءاللہ سرکار دے امتیاں دا سینہ ٹھار جانا ہے بلکہ تھکاوٹ دور ہو جانی ہون کہہ چھڑا سبحان اللہ کہ بڑا ایمان اس گلتے جدوں دائیں میں سنے آئے استاد محترم اگلا شعر سنن لڑا ہے بڑا ایمان اس گلتے جدوں دائیں میں سنے آئے پہلے جنت جنہ جانا ہے ٹولا غلام دا پہلے جنت جنہ جانا ہے ٹولا مل کے کہہ چھڑو ہے ٹولا غلام دا بھائی اوتھے پینی ہے جا کے بہت مشکل اوتھے عملہ دی سخت پرچول ہووے اوتھے کم نہیں یار سفارشاں دا پورا عمل اوتھے تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا جو منہ بولیا بول ہووے پر ناظر انہوں فرشتے کی پوچھنا او جیڑا بیٹھا حضور دے کول ہووے پہلے جنت جنہ جانا ہے او ٹولا غلام دا کہ یہ جو کوئی انصاف نہیں کر سکدا وہ جویں رب کردا انصاف ہے او دے وچ ایمان دی قطری نہیں او جڑا نہیں کردا
اعتراف حاکم پاک قرآن کھولتے سی وچ حکم لکھیا صاف رب آکے کرسا معافی ہو جنو یار کرے سی معافی پہلے جنت جنہ جانا ہے او ٹولا غلاماں دا تیرے باجو نہیں رکھنا کسے پردہ غلاماں دا اور ایک بندے دا بڑا دل ہے کہ سرکار دے روزہ دی زیارت کرے وہاں لیکن وہ دی استطاعت انہوں اجازت نہیں دے رہی تو ایک ہوا نو پیغام دے رہا ہے کیا چھڑا سبحان اللہ ہوائیں جان دیئے لے جا کدو آقا بلاون گے تڑپ دینے دنے راتی پھڑو رکا غلاماں دا تڑپ دینے دنے راتی پھڑو رکا غلاماں دا تیرے باجو نہیں رکھنے کسے پردہ غلاماں دا آخر تے جس عنوان